إنا كفيناك المستهزئين۔ اللہ پاک دا بے شمار شکر ہے کہ جس اللہ پاک نے سانو جمعے دی ادائیگی واسطے پسند فرمایا۔ دعا فرماؤ اللہ پاک سب دا بینا قبول فرمائے۔ حمد و ثنا درود و سلام تو بعد اج دی گفتگو نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سیرت دا اگلا پیغام مکے والیاں دیاں سازشاں اور انہاں دیاں کوششاں نو اللہ پاک نے ناکام کیتا ہے، انہاں نو نامراد کیتا ہے اور انہاں لوکاں دا کچھ نہیں بنیا۔ بڑیاں بڑیاں کوششاں دے باوجود، سازشاں دے باوجود اللہ پاک نے پھر بھی اپنے نبی دیاں حفاظتاں کیتیاں۔ یہ سارے لوگ اٹھے نے، جدو انہاں دا وس نہ چلیا تے ابو طالب دے کول آئے نے کہ اپنے بھتیجے نو روک لے، آئے دن کوئی نہ کوئی سازش کر دینے، کوئی نہ کوئی خرابی کر دینے۔ تے ابو طالب نے بھی نرمی دے نال اپنا سر ہلایا، ٹھیک ہے میں انہاں نو روکاں گا، منع کراں گا، لیکن انہاں نے بھی گل ادھروں سنی تے ادھروں کٹ دیتی۔ بھتیجا اسلام دا پیغام لوکاں نو سنان اندر اپنا اہم کردار ادا فرما رہے نے۔ برکہ پھر انہاں نے جڑیاں ہن سازشاں کیتیاں نے تبلیغ دے میدان اندر، جڑیاں رکاوٹاں کھڑیاں کرن دی کوشش کیتی ہے، انہاں باتاں دا ذکر خیر کرنا چاہواں گا۔ اور تبلیغ دے میدان اندر جیڑا بندہ بھی اپنا قدم اگے بڑھاندا ہے اللہ انہوں کامیابیاں دیندے نے، جیڑا رکاوٹ بندا ہے اللہ پاک انہوں ذلیل فرما دیندے نے۔ آپ نے کوشش کیتی ہے تے آسمان والا رب نبی دا مددگار بنیا۔ ہر معاملے دے اندر اللہ پاک نے اپنے نبی نو انہاں دیاں سازشاں دے کولوں کیویں محفوظ رکھیا ہے۔ انہیں سارے ملے نے، سارے کٹھے ہوئے نے، کہنے لگے چوکاں دے اندر، چرستیاں دے اندر، وادیاں دے اندر اور منڈیاں دے اندر نکل جاؤ، جس جگہ تے بھی اے نبی لوکاں نو دین دا پیغام دیندا ہے، تسی ہن ایویں کرنا ہے، اس نبی دا مذاق کرنا ہے، ہنسی مذاق ٹھٹھا کرنا ہے، اینو طرح طرح دے تانے دے کے ایدی شخصیت نو مجروح کرنا ہے تاکہ لوکاں نو پتہ لگ جائے جدا لوگ مذاق کر رہے نے، ٹھٹھا کر رہے نے، اے نبی نہیں ہو سکتا۔ مذاق کرنے واسطے ہن نکلے نے اور انہاں دیاں کوششاں دا ذکر، انہاں دیاں سازشاں دا ذکر اللہ نے قرآن دے اندر بیان کیتا ہے۔ اِنَّا كَفَيْنَاكَ الْمُسْتَهْزِئِينَ۔ اللہ دے نے محبوبہ سونے پیغمبر جی تسی انہاں لوکاں دا جواب نہیں دینا، انہاں واسطے میں اللہ کافی ہو جاواں گا۔ تسی میرا پیغام انہاں نو سنانا ہے، دعوت اسلام انہاں لوکاں نو دینی ہے، اور میرے پیغمبر دی دعوت کیڑی ہے؟ اے قرآن دا ہی پیغام ہے۔ قرآن اندر اللہ نے پیغمبر دی دعوت دا ذکر فرمایا، الذین یجعلون مع اللہ الہا آخر فسوف یعلمون۔ آج قرآن دیاں ایتاں آنیاں نے تے تواڈے والوں بھی ہو ہاں ہونی چاہیے۔ قرآن دیاں ایتاں سن کے محبت کریا کرو، پیار کریا کرو۔ اللہ دے قرآن نے فرمایا محبوب سونیا انہاں لوکاں نو پیغام دے دیو نا جڑے اللہ تو علاوہ ہوراں نو بلاندے نے، ہوراں نو پکار دے نے، ہوراں دے سامنے اپنیاں مراداں پوریاں کرواندے نے، ہوراں نو مشکل کشا کہندے نے،
نے حاجت روا کہندے نے اللہ دے نے فسوف یعلمون ان قریب انہاں نو پتہ لگ جائے گا انہاں نو سمجھ آ جائے گی کدی میرے پیغمبر دی دعوت دا انکار کر دیا کیویں کہندے نے انہم کانوا اذا قیل لهم لا الہ الا اللہ یستکبرون آپ پیغام دے رہے ہیں لوگوں اللہ تو علاوہ کوئی مشکل کشا نہیں کوئی حاجت روا نہیں جدو انہوں کیا جاندہ تے کی آمدے نے تکبر کر دینے فخر کر دینے بدماشیاں کر دینے گنڈا گردیاں کر دینے آمدے نے وَيَقُولُونَ اِنَّا لَتَارِكُ آلِهَتِنَا لِشَاعِرٍ مجنون کی آمدے نے اے جڑی دعوت پیش کر دینے اے دے آگے اسی اپنے معبوداں نو چھڑ دئیے اسی اپنے دیوتاواں نو چھڑ دئیے اسی اپنے بزرگاں نو چھڑ دئیے اسی جڑے بت بنائے نے انہاں نو چھڑ دئیے کوئی لکڑ دا بت بنے آئے کوئی پتھر دا بت بنے آئے کوئی جناب کسی طریقے دا بت بنے آئے اسی انہاں نو چھڑ دئیے جیڑا شاعر بھی ہے جیڑا مجنون بھی ہے اسی شاعر دے آکے لگ کے مجنون دے آکے لگ کے اسی اپنے جناب اینا بزرگانوں نہیں چھڑنا چاہندے تو کدی کی آمدے نے وقالو یا ایوہ الذی نزل علیہ الذکر انکا لمجنون آمدے نے جیڑا کلام دیتے نازل ہویا ہے جیڑی کتاب نازل ہوئی ہے اے تے مجنون اے تے جادوگر کدی جادوگر دے تانے آ رہے میں میرے نبی دی شخصیت نو مجروح کر دے نظر آ رہے میں وَعَجِبُوا أَنْ جَاءَهُمْ مُنْذِرٌ مِّنْهُمْ وَقَالَ الْكَافِرُونَ هَذَا سَاحِرٌ کذاب آمدے نے کنے دی دعوت پیش کرنے والا اے تے جادوگر نعوذ باللہ پیغمبر دی شخصیت نو مجروح کر رہے ہیں چرایا دے اندر بیٹھے نے گلیاں اندر بیٹھے نے چوکا دے اندر بیٹھے نے تے اللہ ذو جلال دے نبی نو پھر لوکی ہور کیڑیاں گلاں کر دینے آمدے نے وَإِن يَكَادُ الَّذِينَ كَفَرُوا قرآن نے انہاں دا بیان کیتا تے انہاں دا جواب بھی دیتا ہے وَإِن يَكَادُ الَّذِينَ كَفَرُوا لَيُزْلِقُونَكَ بِأَبْصَارِهِمْ لَمَّا سَمِعُوا الذِّكْرَ وَيَقُولُونَ إِنَّهُ لَمَجْنُونٌ مجنون دے تانے آ رہے ہیں اور میرے نبی جدو انہوں قرآن سنا دینے پیغام رب العالمین دین دینے تے اے میدیاں اکھاں دنال پیغمبر والوین دینے گویا کہ میرے پیغمبر دے قدم نہ اکھار دینے بڑیاں پیڑیاں نظرہ مار دینے نبی پاک اسلام نہ فون دینے تے ہم دینے تے مجنون نے اللہ نے جواب دیتا محبوب سونے والقلم وما يسطرون ما انت بنعمت ربك بمجنون وإن لك لاجرا غير ممنون وإنك لعلى خلق عظيم سونے آئے کہندے نے تو مجنون نے اے تینوں کچھ کہندے نے میں
کہ سونے مینو قلم دی قسم تے مینو قسم جو کچھ فرشتے لکھ دے سونے تو مجنون بھی نہیں تو شاعر بھی نہیں تو جادوگر بھی نہیں سونے تیرا تے اخلاق میں سارے نالوں اونچا بنایا بلند بنایا یعنی میرے نبی دی شخصیت نو مجروح کر رہے ہیں لیکن اللہ میرے نبی دا دفاع کر رہے ہیں میرے نبی دے نگران بنے نے پھر اے بھی انہاں دی سازش انہاں دی چیز کم نہ آئی پھر انہاں نے دوسرا کم کیتا دوسرا کام کی کر دے کہنے لگے یہ نبی جڑی دعوت پیش کرن دیا نا جڑا پیغام لوگوں کو سنا رہا ہے ان لوگوں نے گل سنا دیو جڑی یہ دعوت دین دے آئے یہ دعوت دی ہے جھوٹی دعوت دے کوئی یہ کولو جبریل نہیں آندا یہ جڑا پیغام دیندا کسے کہانیاں سناوندا پرانے نبیاں دے تذکرے بیان کردا اس نبی دی تعلیم دے اندر شک پا دیو مشکوک کر دیو اس نبی دی دعوت لو ایتھے بھی قرآن نے ذکر کیتا اساطیر الاولین اکتتبہا فہیا تملا علیہ بکرتا و اصیلا کہنے لگے جڑا پیغام دیندا پرانے نبیاں دے قصے پرانے لوکاں دے قصے دسدا کتے نوح علیہ السلام دا قصہ کتے یعقوب علیہ السلام دا قصہ کتے جناب صالح نبی دا تذکرہ کتے ہود نبی دا تذکرہ کتے ابراہیم علیہ السلام دا تذکرہ اے تے قصے سنان دیا سامنو اس نبی دی تعلیم نو مسا کر دیو تے کدی کی آمدے نے انما یعلمہ بشرن اجڑی تعلیم دے رہا ہے ایک بندہ رات نو سکھا جاندا رات نو پیغام دیندا تے صبح آ کے سانو دس دیندا میرے تے جبریل آیا رات نو کوئی دسدا اور دن چڑھدا اے نبی سانو پیغام دیندا جویں ابو جہل نبی پاک علیہ السلام نو ہوندا تے آپ ایک جگہ تے تشریف فرما لے آ کے کہن لگا ایتھے بہ کے جوڑ لیندے ہو ایتھے بہ کے گلاں بنائی جاندے ہو تے مکے دے اندر سانو آ کے کہندے ہو میرے تے جبریل آیا مینوں پیغام دین والا جبریل آیا پر سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم خاموش نے او دی گل دا کوئی جواب نہ دیتا اور اصول سمجھ لو کوئی بہتیاں گلاں کرن والا بد زبانیاں کرن والا تہاڈی عزت نو خاک اندر ملان والا بدتمیز بندہ جاہل بندہ اور بے ایمان بندہ جدو تانوں کوئی گل کردا گفتگو کردا اپنی گل کری جاندا تانوں جواب نہیں دین دیندا تے تہاڈا کام یہ ہوئی چپ کر کے دی گل سنتے رہو وہ بولتا جائے گا بول بول کے خود ہی چپ کر جائے گا یہ بولی جان دیا تے میرے نبی پاک علیہ السلام نے یہ گلاں سنی جاندے نے میرے نبی نے کوئی جواب نہ دیتا اینوں غصہ چڑھیا کہن لگا میں چودھری بندہ میں آلہ بندہ میں وڈیرا بندہ میری گل دا جواب کوئی نہیں انہیں ایک پتھر چکیا تے سونے پیغمبر دے سر دے اندر مار دیندا ہے سانسا کرنے والے کدی آندے نے انہوں کوئی بشر سکھاندا تے دوسرا بولیا کہہ لگا ایدیاں یاریاں نعوذ باللہ ایک شیطان دے نال او شیطان اینو پٹیاں پڑھا دیندا پرانے کسے سنا جاندا اوہ کسے نعوذ باللہ سانو سناوندا ایدا ذکر ہی قرآن اندر آیا اللہ دے نے حل انبئکم علی من تنزل الشیاطین تنزل علی کل افاک اثیم آسمان تو شیطان نازل ہوندا تے اللہ فرماندے نے محبوبہ تسی جواب نہیں دینا میں ایدا جواب دیواں گا کہ شیطان دی یاری کناں نال ہوندی ہے
शैतान दी दोस्ती किन्ना नाल हुंदी है? जेड़े धोखेबाज हुंदे ने, झूठ बोलण वाले हुंदे ने, गुनाह करन वाले हुंदे ने, हद्दां तोड़न वाले हुंदे ने। जेड़े लोग इंज दे ने उन्हां लोकां दी शैतान नाल जियारी है। ते सोहणिया फकद लबिस्तु फीकुम उमरम मिन क़ब्लिही, सोहणिया तुहाडा किरदार ते इन्हां दे सामने तुसी झूठ भी नहीं मारिया, तुसी शराबां भी नहीं पीण वाले, तुसी नाफरमानियां भी नहीं करन वाले। ये तो साबत हुंदा सोहणे पैगंबर जी तुहाडियां यारियां शैतानां नाल नहीं बल्कि रब रहमान नाल। फिर दूसरा बोलिया, तीसरा बोलिया, क्या लगा नहीं ये शायर अपने शायरां दे शेरां दे जरिए सानू वरगलाना चाहता है, मशकूक करन दे ले आप दी तलीमात नू। इत्थे भी कुरान ने नबी पाक अलैहिस्सलाम दी इस जनाब इन्हां दी साजिश दा जवाब किवें दिता है? अल्लाह ने वशुआरा इत्थे शायरां दा जिक्र कीता कि शायर केड़े हुंदे ने। इन्हां ने कहा ना ये शायर है, ते शायरां दा जिक्र कुरान ने किवें बयान कीता? अल्लाह ने वशुआरा यत्तबिउहुमुल गावून अलम तरा अन्नहुम फी कुल्लि वादी यहीमून व अन्नहुम यक़ूलूना मा ला तफ़अलून। जेड़े शायर हुंदे ने, शायरां दे पीछे लगन वाले गुमराह हुंदे ने। शायरां दे पीछे लगन वाले वो खुद भी गुमराह हुंदे ने, उन्हां दे पीछे लगन वाले भी गुमराह हुंदे ने। ते सोहणिया जेड़ा तुहाडे पीछे लगन वाला अबू बकर वर्गे ने, उमर वर्गे ने, उस्मान वर्गे ने, अली वर्गे ने, जुबैर वर्गे ने, तलहा सईद वर्गे ने, अब्दुर्रहमान इब्न औफ वर्गे ने, नबी दे कीमती सहाबा रिजवानुल्लाह अलैहिम अजमाइन ने जेड़े मेरे नबी दे पीछे लग गए ने, उन्होंने तन मन दी बाजी भी लगा दी है। उन्हां लोकां ने अपने वादे भी पूरे करके विखा दिते ने। और जबान दे भी सच्चे ने ते अकीदे दे भी मजबूत ने। जिथे मेरे नबी ने चलाया चले ने, जिथे मेरे नबी ने जान दा आर्डर नहीं किया तो रुक गए ने। वो ते चल दे जमीन ते ने, उन्हां दे पैरां दे खड़के जांदे ने, रब दी जन्नत विच जांदे ने। इस नबी दे पीछे चलन वाले सारे कमाल दे ने। दूसरी गल जेड़े शायर हुंदे ने वो ते वादियां विच भटकदे रहिंदे ने, वो ते अपनी मर्जी दे शेर जोड़ते रहंदे ने। उन्हां दा ते कोई मौजू नहीं हुंदा, जिधर उन्हां दी जनाब लैन सीधी हुंदी है उधर लैन सीधी कर लेंदे ने। ते सोने नबी दी गल अल्लाह ने पायदार बनाई है। वमा यंतिकु अनिल हवा इन हुवा इल्ला वहयु यूहा। ओ नबी जेड़ी भी गल करदा वही दे मुताबिक करदा। ते जेड़े शायर हुंदे ने, शायरां दी तीसरी खामी केड़ी हुंदी है? ओ जेड़े शायर ने जेड़ी गल करदे ने ओदे ते अमल कोई नहीं करदे, ओदे ते उन्हां दा अमल कोई नहीं हुंदा। तो मेरे पैगंबर दी सीरत की है, सीरत दा पैगाम की है? जेड़ी मेरे नबी गल करदे ने ओदे ते खुद अमल भी करके विखांदे ने। जेड़ा बयान करदे ने ओदे ते मेरे नबी दा अमल भी हुंदा। लिहाजा इन्हां दा वस ना चलिया। कह लगे शायरा तो भी छुट्टी मिल गई। ए नबी शायर भी नहीं, ए नबी जादूगर भी नहीं। इस नबी दी तालीम जेड़ी है जो अल्लाह इन्हें सुनांदे ने सिखांदे ने ओहो ही पेश करदे। फिर तीसरी बात इन्हां लोकां ने की कीता
کہنے لگے جدو یہ نبی قرآن سناندا ہے پیغام سناندا ہے تسی ہن کی کرنا اس نبی دے لاگے جا کے شور و گل کرنا شروع کر دینا شور مچانا شروع کر دینا تاکہ اس نبی دی گل کسے دے کان دے اندر نہ پہ جائے اس نبی دی گل لوکی سنن والے نہ بن جانے اللہ دینے وقالو لا تسمعوا لہذا القرآن والغوا فیہ لعلکم تغلبون جتے نبی قرآن سنائے ہوتے جا کے شور کرنا ہے ہوتے اپنی آوازہ بلند کرنی ہے تاکہ اس نبی دی آواز دب جائے ساڑی آواز بلند ہو جائے میں کہنا جنہ بھی دبایا جاندہ انہا اسلام جیڑا اوپر کے سامنے آ جاندہ میرے نبی نے دکھ دین والے میرے نبی نے ٹینشنہ دین والے انہا لوکاں دا کچھ نیجے بنیا ابو لہب نے کنیا تکلیفاں دیتیاں نے گھر تو شروع ہویا صفا پہاڑی دے موقع تے مخالفتاں کردائے پھر میرے نبی دے گھر دے اندر بھی کوڑا کرکٹ پان والا پھر میرے پیغمبر علیہ السلام گھر دے اندر سالن پکان دین سالن دے اندر بھی کوڑا سٹ دین والا اے نبی بیوی ام جمیل نامی عورت جڑی ابو سفیان دی پین اے بھی نبی پاک علیہ السلام نے کنے دکھ دین دی ہے بارو لکڑا کٹھیاں کر کے لے آن دی ہے میرے نبی صبح دی نماز پڑھن واسطے نکل دین ہے کہا کہ میرے نبی دے دروازے تے رکھ دین دی ہے اللہ دے نبی گھروں نکل دین ہے تے او جڑیاں لکڑیاں دے ذریعے او نا جناب کنڈیاں دے ذریعے میرے نبی نو دکھ دین والی نے کبھی میرے پیغمبر بیت اللہ دے اندر جا کے نماز پڑھ دینے عقبہ بن نبی محیط نے ایڈی پاری اجری اونٹ دی اجری اٹھائی ہے میرے پیغمبر دے اوپر رکھ دیندا اونٹ دی اجری دا وزن بھی بڑا ہوندا او دی کھال دا وزن بھی بڑا ہوندا میرے پیغمبر اجری دے نیچے نے پھر او تیری تعریفاں نے تے آسمان والے رب دیاں تعریفاں نے دکھاں دے باوجود نبی پاک علیہ السلام دا اللہ کیویں مددگار بنیا اس ابو لہب دے بارے رب نے قرآن اندر مکمل صورت نازل کر دیتی ہے اینے دکھ دیتے اینیاں ٹینشناں حالانکہ ابو جال موجود ہے ابو اے جناب عتبہ شیبہ موجود ہے ولید موجود ہے انہاں دی مذمت قرآن نے کیتی ہے لیکن انہاں دا کسی دا نام لا کے نہیں اللہ نے آکھیا کہ ایویں ہو جائے لیکن ابو لہب کا ذکر جدو قرآن نے کیتا تبت یدا ابی لہب وتب ما اغنا عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب وامرأتہ حمالۃ الحطب فی جیدہا حبل مسد ابو لہب دے دونوں ہاتھ ٹوٹ گئے ابو لہب تباہ ہو گیا ذلیل ہو گیا بدنام ہو گیا او دی بیوی جڑی دکھ دیندی سی رب نے او دا بھی ذکر کر دیتا جیڑا بھی توہین میرے نبی جی دی کردا او جیڑا بھی توہین میرے نبی جی دی کردا لعنتاں دا توگ پا کے دنیا تو مردا او نبی دی گستاخی ابو لہب کیتی سی نبی دی گستاخی ابو لہب کیتی سی جان دا جہان پھر او دے نال کی بیتی سی او تبت یدا
लोगो कुरान जेड़ा पढ़दा ओ जेड़ा भी तौहीन मेरे नबी जी दे करदा लानतां दा तोग पाके दुनिया तो मरदा तौफीक अल्लाह देवे कुछ करके विखावांगे तौफीक अल्लाह दिती कुछ करके दिखावांगे काफरा मुनाफिकां दियां गर्दनां उड़ावांगे और रब कोलों डरन वाला किसे तो नहीं डरदा ओ जेड़ा भी तौहीन मेरे नबी जी दे करदा लानतां दा तोग पाके दुनिया तो मरदा अल्लाह ने अबू लाहब दा जवाब भी दे दिता जिन्नियां भी इन्होंने गुस्ताखियां कीतियां ने रब ने जवाब उस वेले नाज़िल कर दिता। फिर हुण चौथी गल की करते ने कह लगे हुण इवें करने आपस के अंदर हुण असी मुबासा करके इस नबी दे नाल ना बैन उठन रखने कि कुछ दिन साडे रब्बां दी इबादत करे ते कुछ दिन असी इहदे कल्ले रब दी इबादत करांगे मिलते ने गुफ्तगू करते ने हालांकि जेड़े मक्के दे लोग सन ये दावत दा इनकार क्यों करते सन आपकी गल क्यों नहीं सी मनते कलमा पढ़ के मुसलमान क्यों नहीं सी हो जाते इस गल का जवाब की हो सकता है मुसलमान का माना की हो सकता है मुसलमान का माना जेड़ा मती होंदा जेड़ा फरमा बरदार होंदा मक्के वालियां नूं पता सी उन्हां नूं इस गल का इल्म सी असी अगर इस नबी का कलमा पढ़ लिया ना फिर शराबा खत्म हो जानियां फिर झूठ मारने खत्म हो जा रहे हैं फिर बदकारियां दा किला कमा हो जाना फिर जेडे निके निके बुत जोता बने ने इन्हां सारियां दा खात्मा करना पैना उन्हां मक्के वालियां नूं पता सी अगर असी इस नबी दी गल मान लई फिर जिहदा कलमा पढ़ीदा फिर उहदे आखे लगीदा जिहदा कलमा पढ़ीदा उहदे पिछे चलीदा अज दे मुसलमान कहलान वाले कलमा भी पढ़ते हैं क्या साडे अंदर इंज दे काम नहीं वो मक्के वाले की हालत देखो उन्होंने कलमा इस वजह तो नहीं पढ़िया इस वजह तो नहीं पढ़िया कि इस नबी दे ताबे हो जाना इस नबी दे नक्शे कदम पे चलना मुसलमान बन गए अपना खाना पीना इस नबी दे मुताबिक कर देना असी मुसलमान असी कादे मुसलमान मुसलमाना तेरी केड़ी मुसलमानी है हर काम विच तेरी बेईमानी है दुध विच पानी अपनी मर्जी दा पावना पावे मच्छी डुबदी पावे मच्छी तरदी उपरानी है मुसलमाना तेरे सारे काम खराब ने तांगे तेरे उते अल्लाह दे वन सवरने अजाब ने मुसलमान बंदा केड़ा मुसलमान है जेड़ा अपने हाथ दे नाल अपनी जुबान दे नाल किसी को तकलीफ नहीं देंदा असी कलमा पढ़ के भी दुख नहीं दे रहे टेंशन नहीं दे रहे गीरता नहीं कर रहे जुल्म नहीं कर रहे ज्यादतियां नहीं कर रहे चुगे नहीं लुट रहा डाके नहीं मार रहा चोरियां सी कर रहा सारे काम साडे मुसलमानां दे अंदर ने अगर मक्के दे अंदर भी साडे इस इलाके का कोई बंदा होंदा या पूरे पाकिस्तान का कोई बंदा उस इलाके अंदर टुर जाता ना यार तुसी केड़े कम्मे लगे हो उस नबी दी गल मान लो कलमा पढ़ लो बस नमाज़ां पढ़ी जाओ बाकी अपने काम जारी रखो शराबा पीती जाओ नाफरमानियां करते जाओ लेकिन नहीं उन्होंने कलमा इस वजह तो नहीं पढ़िया कि जेड़ी इस नबी का कलमा पढ़ लिया ना फिर ये ताबे फरमा हो जाना मुसलमान बंदा ओ मुसलमान है कि जेड़ा नबी पाक दे ताबे रह के अपनी जिंदगी गुजारदा अल्लाह सानू उस नबी दा ताबे फरमा बना दे साडियां हालतां ते इवें दियां ने असी तो उस नबी दी थोड़ी गल कर दईए ना कि उस नबी ने कहा कि जुमे वाले दिन टाइम दे नाल मस्जिद आओगे तन ऊंट दी कुर्बानी दा अजर लभेगा फिर सब तो आखिर ते जेड़ा आएगा
انہوں آنڈے دی قربانی دا اجر لبے گا. اسی اکثر لوگ آنڈے دی قربانی تو بھی محروم رہن والے ہاں. اسی قادے مسلمان ہاں. اسی نبی پاک علیہ السلام دی گل سن لینے ہاں. ایک کن چو سن کے دوجے کن چو اسی کڈن واسطے بڑی جلدی تیار ہونے ہاں. ابھی مولوی صاحب نے 5 منٹ جمعے تو اتے لا دیتے نے. ایک گل سانو یاد ہوندی ہے لیکن وقت دے نال مسیتے آنا کسی نو یاد نہیں ہوندا. ایک گل میں اس واسطے کہہ رہا, اس گل دے اندر ایک گل آئی ہے کہ مکے والے اس وجہ تو کلمہ نہیں سی پڑھ دے کہ اس نبی دے تابع فرما ہو جانا. اسی کلمہ پڑھ کے بھی نافرمانیاں کرتے جانے ہاں, نمازاں چھڑ دے جانے ہاں, قرآن چھڑ دے جانے ہاں, ذکر اذکار چھڑ دے جانے ہاں. اسی اللہ دیاں نافرمانیاں کرتے جانے ہاں. اللہ سانو صحیح معنی دے اندر نبی دا تابع فرما بنا دے. 4 گلاں بیان کیتیاں اور انہاں لوکاں دا پھر بھی اودے اندر وس نہ چلیا. کہن لگے ساڈے رباں دی عبادت کر, اسی تیرے رب دی عبادت کران گے. ایتھے اللہ نے قرآن نازل کر دیتا, قل یا ایھا الکافرون لا اعبد ما تعبدون ولا انتم عابدون ما اعبد ولا انا عابد ما عبدتم ولا انتم عابدون ما اعبد لکم دینکم ولی دین. تواڈے واسطے تواڈا دین, میرے واسطے میرا دین. میں اسے چیز کو پسند کرنا. ایتھے بھی انہاں لوکاں دا وس نہ چلیا. آپ دی شخصیت نو مجروح کرنا چاہیا لیکن اللہ نے دفاع کیتا. آپ دی تعلیمات نو خراب کرنا چاہیا, مسخ کرنا چاہیا, اللہ نے جواب دے دیتا. آپ نے شاعر مجنوں دے تانے دیتے, اللہ نے انہاں دا جواب دے دیتا. اور میرے پیغمبر دی دعوتی میدان اندر شور و گل کرنا چاہتے نے, اللہ نے انہاں دا جواب دے دیتا. اور میرے پیغمبر اسلام دے نال انج دیاں گلاں باتاں کہ ساڈے رب دی عبادت کر, اللہ نے پھر انہاں دا جواب نازل کیتا. اس تو بعد انہاں دی جڑی تبلیغ دے میدان اندر اگلی رکاوٹ ہے او کیڑی ہے, او انشاءاللہ اگلے جمعے دے اندر بیان ہوئے گی. اللہ کتاب و سنت عمل دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ.